تہیں بارویں آقا دی انتظار دے وچ آ دیکھ تو صحیح اللہ نے تے کو کیسے راہ پر رتن قرآن پڑھا کر فی بیوت آذن اللہ ان ترفع ویذکر فی حسمہ اوے اللہ دا بندہ اوے علی ولی دے منن آلا اللہ دا شکر ادا کیتا کر اللہ رب العزت نے تے کو راہ پر ایسے عطا کیتن قرآن دے وچ اللہ نے اعلان فرمائے انہاں گھراں دی تعظیم کر جنہاں گھراں کو میں اللہ نے عظمتاں والا بڑھائے غور کرنا اوے اللہ زندگی دیوائے فی بیوت آذن اللہ ان ترفع میں کلے بیٹھا رہنا اللہ گواہ جھومدا رہے وینا اپنے آپ کو پوچھدا رہے وینا اوے مومنین کو کیویں مائیں دساں ذرا دیکھ تو صحیح جنہاں دے گھراں کو اللہ اتنی عظمت عطا فرمائیے خدا جانے انہاں گھراں دے وچ رحمان آلے